طویل واقعہ ہے، مختصر وقت میں انشاءاللہ مٹھیاں مٹھیاں دو چار گلاں کر کے آپ جمعہ لانے ہیں۔ جدوں حضور سید عالم نو آیا نا بلاوا رب دی طرفوں، رب نے چاہیا کہ میں اپنے محبوب نو بلاواں، اپنا دیدار کراواں۔ رب نے چاہیا، رب نے پروٹوکول چیک کرنا۔ اسی کسے بندے دے کولو ٹائم لئیے نا، اج کل کسے وزیر اعظم دے کولو ٹائم لئیے، چلو اسی انہاں دی گل کیوں کریے، اسی اپنے پیر کولو ٹائم لئیے، چنگیاں دی اسٹیج تے بیٹھے تے چنگیاں دی گل کریے نا، کسے عالم دین دے کولو ٹائم لئیے، کسی اللہ والے کولو اسی ٹائم لئیے۔ او دا پروٹوکول کی ہوندا ہے؟ اگر وہ حضرت تشریف لے آن خود تے اسی دروازے تے جا کے انہاں دا استقبال کرنے ہیں، لیکن اگر اسی زیادہ عزت دی اسی کی کریں گے؟ اسی سواری اتھوں بھیجاں گے انہاں دے گھر، سواری اپنی نال اپنا کوئی خادم بھی بھیج دیاں گے، عقیدت مند بھی بھیجاں گے، نال پروٹوکول آستے چند بندے بھی جان کے جاؤ یار، سب تو بڑا پروٹوکول ہے کہ اگلے بندے نو گھروں لے کے آؤ تے عزت دے نال ذرا چار بندے جاؤ لے کے آؤ۔ تے جدوں رب کائنات نے اپنے محبوب نو دیتا نا پروٹوکول، پھر آسمانہ دا سردار جنوں بنایا ہے، فرشتیاں دا سردار جنوں بنایا ہے، انہوں آکھدے نے حضرت جبریل امین، نال انہاں دی آئے اسرافیل، میکائیل، اسرائیل، نال آئے 70,000 فرشتے۔ حضور سید عالم دا دور جدوں نا لکڑی دی چھتاں، کھجوراں دے جڑے پتے نے انہاں دی چھتاں ہوندیاں اس دور وچ، اور دیہات وچ رہن والے بندے اگر کوئی چھت تے ٹردا پیا ہوے، خاص طور تے پتیاں دی چھت ہوے، لکڑ دی چھت ہوے، تے بندے نو محسوس ہو جاندا یار کوئی تے چھت تے آ گیا ہے، تے اگر 70,000 بندہ آ جائے تاں آقا فرماندے نے میں سو رہا، 70,000 فرشتہ آقا دی چھت مبارک تے آقا سو رہے نے۔ جبریل نے چھت نو پھاڑیا، تھلے اتر کے آئے اور آ کے ویکھیا کہ آقا سید عالم راحت عالم صلی اللہ علیہ وسلم آرام فرمانے۔ ہن جبریل امین اسرافیل کو پوچھتے ہیں، اسرائیل کو پوچھتے ہیں، میکائیل کو مشورہ کرتے ہیں، چاروں فرشتے آپس وچ کہ رب نے فرمایا کہ میرے محبوب نو میرے کو لے کے آؤ، میں ملاقات کرنا چاہنا، میں مشتاق ہاں اپنے محبوب دی ملاقات دا۔ رب نے فرمایا میں مشتاق ہاں اپنے محبوب دی ملاقات دا، جاؤ میرے محبوب نو لے کے آؤ۔ ان فرشتے آپس وچ ویکھدے نے کہ میرے آقا آرام فرما نے۔ جبریل امین نے مشورہ کیتا، فیصلہ ہوا ہے کہ آقا دے قدمین مبارکین نو چوم کے آقا نو اٹھایا جائے، آقا دے قدمین شریفین نو چوم کے آقا نو اٹھایا جائے، اور آقا سید عالم تشریف فرمانے زمین مبارک دے اتے سو رہے نے۔ ہن جبریل نے چومنے نے پیر کنہ جھکے ہون گے؟ رکو جنہ، رکو چ جا کے میرے خیال ہے بندہ لمحہ پیا ہوئے تے پیر چومے جان گے، یا کیڑی حالت ہوئے گی؟ یہ میں نہیں آکھیا، فتویٰ تواڈے تے لگنا ہے پھر۔ کیڑی؟ سجدے دی حالت۔ جبریل امین آقا دے چمرے نے پیر، آقا نے زمین تے تشریف فرما، جبریل نے پیر چومے، حالت کی بنے گی؟ سجدے عالی۔ پھر سجدہ نہیں کیتا، اعلیٰ حضرت نے فرمایا جبریل امین دے سر مبارک جڑا تاج سی نا، اس تاج دے اوتے جڑے ہیرے لگے سی، اعلیٰ حضرت نے فرمایا وہ ہیرے آقا نو سجدہ کرنا پے، اور جبریل نے آقا دے قدم چوم لے۔ اعلیٰ حضرت بھی تھے، پھر اعلیٰ حضرت نے فرمایا وہ جڑے تاج تے لگے سن نا پتھر، انہوں نے آقا نو سجدہ کیتا، جبریل نے آقا دے قدمین شریفین نو چومیا، بوسا دیتا۔ ایویں ساڈے تے فتوی لاگدے نے جی بزرگاں دے قدم چوم دیو، اے چومن دی ریت سانو جبریل نے سکھائی۔